جاوے خالی تو سبحان اللہ یار اج کوئی بھی نہ جاوے خالی تو تینو تیری گلی دا واسطائی تینو تیری گلی دا واسطائی ایتھے امداد مگا اوتھو امداد آوے تے تینو غوث جلی دا واسطائی تے انہا سارے تے آقا کرم کر دی تینو میرے علی دا واسطے تینو میرے علی دا واسطے اور میرے بھائی خدا صاحب نعرہ لگا سن چمن چمن گلی گلی واہ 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 ذرا بولو تھی اتنے ایک شیط مات فرماؤ اس تو بعد میرے بھائی پیش کریں گا کہ آقا دی چٹائی اگے دری کیڑی چیزے آقا دی چٹائی اگے دری کیڑی چیزے بھئی حبشی بلال اگے پری کیڑی چیزے آقا دی چٹائی اگے دری کیڑی چیزے بھئی حبشی بلال اگے پری کیڑی چیزے ہووے جے ایمان والی اکھ پتہ لگ دائے ہووے جے ایمان والی اکھ پتہ لگ دائے مدینے دے پہاڑاں اگے مری کیڑی چیزے سائیں سر سنیا دا بوتا حق بن رہے سبحان اللہ یار پچھلی بھی ذرا کہہ رہے ہو مل کے سبحان اللہ صحیح سلامت اثر سنیا دا بوتا حق بن دائے یوم علی مناونا چاہی دائے یوم علی مناونا سارے اکو یوم علی مناونا چاہی دائے مولا علی دا ہووے ذکر جتھے تے اتھے چل کے جاونا چاہی دائے تے مولا علی دے ویریاں تو ناصر تے اپنا آپ بچاونا چاہی دائے اوہ منکر علی دا حکوی نظر آوے نراہ دری لاونا چاہی دائے نعرہ حیدری لاونا چاہی دائے وسیلہ ایسا سنی اللہ کیا کی دے ذرا چکے کیا رہے سبحان اللہ کہ جے دردان دا دل قبیلہ نہ ہوندہ مقدران دا اکسا وطیلہ نہ ہوندہ اساڑی دلوں کو مٹی بھی نہ لب دیجے آل نبی دا وسیلہ جے آل نبی دا وسیلہ نہ ہوندہ اور ایک ربائی ایک قطع بلکہ ایک قطع سماعت فرماؤ کہ لوگ کہنے اتفاق دی بڑی ضرورت ہے ایسا سنیاں دا اعلان کیے کہ پیار اتفاق اتحاد ہونا چاہی دا پیار اتفاق اتحاد ہونا چاہی دا بھئی اسی قدو کہنے فساد ہونا چاہی دا ساڈت مطالبہ اس کائنات وچ گلی گلی آقا دا ملاد ہونا چاہی دا ساڈت مطالبہ اس کائنات وچ گلی گلی آقا دا ملاد ہونا چاہی دا ایک نہ چلی